السلام علیکم دوستو کی حال ہے خیریت امید کرنا سارے برا ٹھیک ٹھاک ہوں گے تو خیر خوشی نال ہوں گے میں تھوڑا محمد جمیل تو سر یوٹیوب چینل کھو کر بھی لوگ تا سب دوستوں سے ایک اپیل ہے کہ ویڈیو پہلے دیکھیں. اچھا دوستو دیکھو نا ماں کی عمر انسان دی عورت ہے تقریباً 100-200 آدمی مرد موجود ہے تا یہ بغیرت انسان کو اتنا شرم نہیں ہے لوڈے بازی کر رہا ہے تے لڑکے تے پیسے پھینکدا پیے تے کوئی شرم نہیں آندا ماں ڈال منگن پر وی ہوندے کیڑی شے اگوں نہ پیے تو ساٹھ چھوڑا یار سارے ماں جڑی نہیں یار اتنا خوف تا ہونا چاہیے یار لیکن بڑا افسوس دی گل ہے یار سب بندہ یہ کل یار اپنے ماواں بھیڑے رکھن والے ہیں تا اپنے انسان ماں پیڑ تو ذہن لیوے تے نہیں سوچ کرے نا تے ساری اگر ماں پیڑ تو بنا باللہ اللہ پاک رحم کرے ناظر موجود ہوئے تے جاتے تا تو سوچا تیرے دل ٹکے کے گزر سی تا یہ کہ دی ماں ہے یار کس دی ماں تا ہے تا اسا لوکاں دی ساس ہوے تے لوک نال دیاں چ نہ ہون ٹھیک ہے نا تو خدا را کچھ خوف کرو ایک دیکھنا زنائی والے غلط کنجر خان والے پاسے پیسے تو دیندا کھڑے تو دعا بھی ان تے پرتے بکار کو دے چتا کتنے وہ خوش تھی وچ اللہ راضی تھی تو کو دکھے رہنا کو پلیت انسان نچن والا وہ بھی کو دکھا دے تا یار اسا لوگوں دا دیکھنا دل کتنے کالے تھی چکے ہیں یار اسا لوگ کتنے گنہگار گل طرف تے گئے پہنچے تا خدا لہذا کچھ خوف کرو یار لیکن اب اتنی مجبور تھی کہ جلوس مرد دے وچ آ کے تے حالان بنائے اندر آ گئی ماما جی دی کہ ہوندی نا ماں بڈھڑی بوڑھی بالکل ماما جی دی تا ایویں نہیں ہونا چاہیے یار لوکاں دی ساز ہی ختم تھی گئی مہربانی کرن لہذا این شے دا بڑا دھیان کیتے کرو تساں بھی میرے ویوار سارے بھراؤ درخواست ہے میری ڈا پھرو یہ نہیں زیادہ لیکن گال ہے جو موقع تے دھکے دندو نہ چلو پیسے کون دھکا دندو اے اللہ پاک ہر کہندے وقت آن سکتے کہ باقی ٹائم نہیں لگنا یہ وقت تیرے میرے تے آن دا اللہ پاک رحم کر اللہ کہندے نہ آنے اے وقت ہر کہندے آ سکدا تا کچھ نہ ہی شاید توجہ کیتی کرو اللہ دے بندے ہو مرنا نہیں یار ایک دن کوئی نال نہیں گن وجنے اگر 10-20 انسان اتنا دے وجنے تا یا ابو دے کمے آ وجنے تا تو سارے براواں کو نا یہ سب یہ اپنے ذہن ہی رکھنی یہ لیول اگر جتنا ہی ہوئے نا پروگرام پہلے تو کیا نہ کرو گندی شے کیوں 1000-1500 تے بکا نہ پیے تے اللہ دا بندہ 500 مدد دے اندر بکارے اتھا دے دے ٹھیک ہے نا تو کوئی فقیر بھگاری جو عورت ودی ای کو دے دے کتنا زیادہ ثواب تھی ہوگا نگار تو کرنا کڑم تے لیکن تیرے گھنے دی بھی نہیں تیرے حساب ہے تو تھا بکا نہ کھڑے کوئی موقع دی گال ہے بس تا زیادہ انشاءاللہ بڑا خیال کرو تا اگر آج دی ویڈیو سارے گراموں کو اچھی لگے سارے چینل سبسکرائب کرو مہربانی